یوسف مینوں تک میں تیرے واسطے تیار ہوئی ہاں تے ویکھے نا کدے تو سونیاں نال محبتاں نہیں کیتیاں میرے بال کیوں نہیں ویندا کدے تو سونیاں نال نہیں ویکھیا میرے نال دل کیوں نہیں لاندا حضرت یوسف فرماندے نے او زلیخا کیویں دیاں گلاں کردی پئی اے اسی زمین والیاں نال دل نہیں لاندے اسی زمین والیاں نو دل نہیں دیندے اسی دل دینے تے آسمان والے نو دے چکے ہاں ساڈا دل پہلے ہی جا چکے رب رحمان دے کول سانو اس دل اندر ہور کسے نو مسان دی ضرورت کوئی نہیں اور نوجواناں جگہ جگہ تے تیرا دل آ جاندا ہے کافیاں تیریاں جوانیاں نے کادا کلمہ پڑھن والا ہے کادا مسلمان ہے کادے لا الہ الا اللہ دے دعوے کرن والا ہے نانا ویر سونیا ا ویکھ نوجوان تے کلا نوجوان ہور کوئی بھی کوئی نہیں کمرے اندر اگر دیکھن والی ذات تیرا رحمان دی ذات ہے اللہ مالک کائنات نے پوچھا ہوئے گا دس یار یوسف کی چاہنا ہے اللہ میں بچنا چاہنا تم ارادہ کر میرا اللہ پہ گناہ تو بچا لے گا مالک میں بچنا چاہنا ہے اس گناہ دے کولوں اللہ سونیا پھر مالک فرمایا چاہ دوڑنا یوسف اللہ دروازے بند نے میرے مالک نے فرمایا ہوئے گا یاریاں میں رب رحمان دے نال لا کے انہاں دروازے تو ڈردا پیا یاریاں رشوت نہ لا کے اے دروازے دی پریشانی لیندا پیا دوڑنا تیرا کام ہے دروازے کھول کے استقبال کرنا میں رب رحمان دا کام ہے اور جوانیاں وقف تے کر مالک دے واسطے کدے گناہاں کولوں بچن دی کوشش تے کر ساڈے تے دن رات یہ کوشش ہے اوتھے بھی گناہ کر لئیے اوتھے بھی منہ کالا کر لئیے اوتھے بھی گناہ کر لئیے ساڈیاں جوانیاں کادیاں جوانیاں اور ساڈے نوجوان کادے نوجوان نے اسلام واسطے کوئی کرنا تے دور دی گل ساڈے نوجوان خدا دی قسم گناہ کو بچن دی کوشش نہیں کرتے سوشل میڈیا نے ایک تباہی کر چھٹی ہے اس میڈیا نے ایک ساڈے نوجوانوں کو تباہ کر چھٹے ہے ٹک ٹاک کے دیکھو تے بے حیائی نہیں چلتی پئی اے فیس بک کے واٹس ایپ پہ ہر کام ضروری ہے نہیں ضروری تے مالک دا قرآن کوئی نہیں ضروری ساڈیاں مسجداں وچ ویکھ لو تانوں اے سفید باریش داڑیاں والے بزرگ نظر آن گے نوجوان سانو چوکا چورایا اندر نظر آن یہ کر کے مسلمان دا شیوا نہیں ہے یہ لا الہ الا اللہ پڑھن والے دا شیوا نہیں ہے اور جوانوں اور ویر سونےو جوانی سنبھال لو خدا کی قسم جوانی اندر مالک دے ہو جاؤ میرا اللہ تواڈے مل پائے گا میرا مالک تواڈے مل پائے گا آؤ ایک اور نوجوان دی گل سناواں امام الانبیاء جناب محمد الرسول اللہ میرا دل کرتا ہے اللہ کرے تیرے دل اندر کوئی گل اثر کر جائے کوئی گل تیرے ذہن اندر بیٹھ جائے میں تینوں نوجواناں دا تذکرہ سنا رہا جنہاں اپنی جوانیاں مالک واسطے وقف کیتیاں او یار میں جاننا وا میں آیا سفر کر کے تسی آئے ہو مسجد دے اندر میں اپنا حق ادا کراں تے تیرے پلے کوئی گل پہ جائے نوجواناں اج دے نوجوان غلط راواں تے چل دے پے اج دے نوجوان بے حیائی والی راواں تے چل دے پے سب تو زیادہ اگر فحاشی عریانی تے ساڈے معاشرے دے اندر فساد برپا ہو رہا ہے تے نوجواناں کوئی ہو رہا ہے یار آگے کے نوجوان مکے تے رہن والا نوجوان ہے جدا نام ہے مرسد بن نبی مرسد اللہ تے نبی دا یار سونے نبی دا صحابی ہے کہ بڑا تیز دوڑن والا بڑا کڑیت نوجوان ہے بڑا طاقت والا نوجوان ہے میرے نبی نے ڈیوٹیاں نہ چھڑیاں اللہ تے نبی نے آڈر دے چھڑیا مرسد یار مدینے جایا کر مکے جا کے جڑے مسلمان جیل اندر نے انہاں نوں اٹھا کے موڈیا تے جیل دی دیوار پھلام کے انہاں نوں مدینے دے رستے تے پایا کر پھر واپس جایا کر اے ڈیوٹی ابھی مرسد دی رضی اللہ تعالیٰ عنہ او یار کڈا کڑیت نوجوان ہوئے گا کڈی جوانی ہوئے گی اس نوجوان تے کڈا پہلوان کڈا تگڑا ہوئے گا اے نوجوان جڑا جیل اندروں بندہ موڈیاں تے چک کے کڈ کے لے آندا ہوئے گا تے دوڑ کے مدینے تے راہ تے پا کے پھر واپس چلا جاندا ہوئے گا کڈیاں طاقتاں ہون گیاں اس نوجوان اندر او یار ا باڈی بلڈر بننا پھرنا دنیا والے واسطے اپنے جسم دیاں عیشاں
کرتا پھرنا ہے. اج دا نوجوان ذرا کڑیل ہو جائے کہ بندے نو بندہ ہی نہیں سمجھدا, وہ یار انسان نو انسان ہی نہیں سمجھدا. ساڈیاں جوانیاں مالک واسطے کتوں وقف ہونیاں نے. اللہ دے نبی دا اے یار ہے جتنیاں ڈیوٹیاں نے جانا ہے مدینے, جا کر کے مکے دے اندروں اے کڈنے قیدی مدینے تے رات تے پا کے واپس پھر مکے آ جانے. ایک دن چلتا چلتا رات دا ٹائم ہے, جاندیاں بازار دے اندر اگوں ایک عورت آ گئی, ایک بی بی آ گئی. انہیں ویکھیا اونیاں نظراں پئیاں نے حضرت مرثد بن نبی مرثد دے, ویکھیا تے پر کہن لگی انج لگدا ہے جویں مرثد مکے دے اندر آیا پھردا ہے, انج لگدا ہے جویں مرثد مکے دیاں گلیاں دے اندر پھردا پیا ہے. تے حضرت مرثد بن نبی مرثد انج نظراں چکائیاں نے تے کھڑے ہوئے نے, کہندے نے ہاں بی بی میں مرثد دا دس کی گل ہے. انہیں آخیا مینوں نہیں پہچانیا, آخے میں تینوں نہیں پہچانیا, تو کون ہے؟ انہیں کیا میرا نام منا کے او وقت یاد کر جدو دورہ جہلیت کے اندر تو کلمہ نہیں سی پڑھیا تے میرے تیرے تعلقات ہویا کرتے سن. چل ناچ بڑے دنوں بعد میرے متھے لگے ہیں, چل او شرک دے شراب دے جام تیرا انتظار کر دے پے نے, رقص دیاں محفلاں تیرا انتظار کر دیاں پئیاں نے. اس عورت نے حضرت مرثد بن نبی مرثد نو گناہ دی دعوت دے رہی ہے, لیکن حضرت مرثد نظرہ اٹھا کے نہیں دے دے پے. اور نوجوانہ چوکا چرایا چ کھڑا ہو کے لوکاں دیاں بیٹیاں تک رہے, چوکا چرایا چ کھڑا ہو کے لوکاں دیاں عزتاں تک رہے. اب ایک بھی تے نوجوان ہے, اے بھی تے جوانی چڑھے ہے, ایندے تے بھی تے جوانی آئی ہے بھی کڑیل نوجوان, ہے بھی طاقت والا نوجوان, ہے بھی بڑا اونچا نوجوان, ہے بھی بڑا تیز دوڑت والا نوجوان. تے لڑکی آپے آ کے دعوت دیندی پئی ہے, او یار سانو دعوتاں کوئی نہیں گناہ دیاں, اسی موقع لبدے پھرنے ہاں, سانو دعوتاں کوئی نہیں گناہ دیاں, اسی نمازاں چھڈ کے چوکا چرائے اندر گناہاں واسطے کھڑے ہاں. نہ نوجواناں مسلماناں دا شیوا نہیں ہے, نہ نوجواناں لا الہ الا اللہ پڑھن والے دا شیوا نہیں ہے. حضرت مرثد بن نبی مرثد اینج نظراں چکائیاں نے تے کھڑے نے. اے عورت کہندی ہے مرثد تو تے میرا بڑا دیوانہ سے, تو تے میرا بڑا پروانہ سے, کی گل ہو گئی ہے, کس وجہ تو نظراں اٹھا کے نہیں دیندا؟ حضرت مرثد فرماندے نے تینوں کنے آکھیا میں ہن دیوانہ نہیں ہاں, تینوں کنے آکھیا میں ہن پروانہ نہیں ہاں, میں ہن بھی دیوانہ, میں ہن بھی پروانہ, میں ہن بھی محبت کرنے والا, لیکن ہن میں دنیا والیاں نال محبت نہیں کردا, لیکن ہن میں جہان والیاں نال محبت نہیں کردا. ہن میں دیوانہ ہوتا وا جتے رنگا اس جگ اندر آیا ہی کوئی نہیں, کسے مائی نے جایا ہی کوئی نہیں, ایڈا سونا میرے رب نے بنایا ہی کوئی نہیں. ہن میں دیوانہ تے کملی والے دا دیوانہ, تے جدوں تے میں کملی والے دا دیوانہ بنیا ادوں دی میں دنیا دیاں دیوانگیاں چھڈ دتیاں نے. جدوں دا میں لا الہ الا اللہ پڑھے, ادھر توجہ کرو, جدوں دا محمد رسول اللہ دا دعویٰ کیتا ہے اس دن تو بعد میرے اور دنیا کے درمیان اسلام دی دیوار حائل ہو گئی. ہے کوئی نوجوان جنہوں گناہ دی دعوت ملے تو کبھی نہیں میں نبی پاک دا کلمہ پڑھیا میں گناہ دے نیڑے نہیں آ سکتا. اور ساڈے تے موبائل ہی پاک کوئی نہیں, ساڈے تے موبائل ہی گندگیاں نال بھرے ہوئے نے, اسی گناہاں تو کی بچنا ہے؟ اور نوجواناں ساڈے تے موبائل اندر ہی فحشی ہے, اسی گناہاں کو کی بچنا ہے؟ یہ بھی تے نوجوان ہی سن, انہاں بھی تے جوانیاں دیکھیاں سن, انہاں تے بھی جوانیاں آئیاں سن, لیکن انہاں دسیا سی نوجوان ہوئے اور سونے دا غلام ہوئے, پھر وہ گناہ دے نیڑے جاندا, گناہ دے نیڑے نہیں جاندا. ہائے ہائے کیڑی کیڑی گل سناواں تے. میرے نبی دا ایک یار ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی, شادی ہو گئی میرے نبی دے یار دی, وقت گزرتا گیا ہے, ٹائم گزرتا گیا ہے, تے اللہ دے نبی دے یار دی شادی تو بعد کچھ عرصہ گزرن تو بعد یہ جڑے حضرت عبداللہ بن عمر دے والد نے انہاں نے جا کے اپنی نوہ نو پوچھیا, انہاں نے جا کے اپنی بیٹی نو پوچھیا, اے میری بیٹی مینوں دس نا تو ساڈے گھر آئی ہے, تینوں بیٹی بنا کے لے آندا ہے, مینوں دس میرے بیٹے تو تینوں کوئی پریشانی تے کوئی نہیں, مینوں دس میرے بیٹے تو تینوں کوئی دکھ تے کوئی نہیں. اب دیکھیا کہ نوجوان
میرے پتر تو تینوں کوئی دکھ تے کوئی نہیں، میرے بیٹے تو تینوں کوئی پریشانی تے کوئی نہیں۔ انہیں آخیا ابا جان مینوں بیٹی بنا کے پوچھیا جے تے میں دسن لگی ہاں، اگر مینوں بیٹی نہ کہندے تے میں نہیں دسنا سی۔ ہاں میری بیٹی دس کی گل ہے؟ اگر جدوں دی شادی ہوئی ہے حضرت عبداللہ بن عمر نے میرے حقوق ہی کوئی نہیں ادا کیتے، حق زوجیت ہی کوئی نہیں ادا کی تھی۔ اللہ دے نبی تیار سونے نبی دا حبدار نال اودی بیوی کہن لگی اے مطلب نہیں ہے کہ تہاڈا بیٹا برا ہے، نہیں نہیں نہیں، اللہ دے نبی تیار جڑا ہے نا رات قیام اندر تے دن سیام اندر گزار چھڑ دے۔ اے نوجوان رات جڑا اللہ دے سامنے عبادت کر دیا، رات گزر دیے تے مسلیاں تے گزر دیے، رات گزر دیے تے مالک جگہ گڑ گڑا دے گزر جاتی ہے، دن چڑھ دے تے روزہ رکھ لیتا ہے۔ اس وجہ تو حق زوجیت ادا نہیں کی اس اللہ کے نبی کو کیس چلا گیا۔ سونے نبی نو جا کر کے میرے نبی تے یار نے جا کر کے دسیا سونے نبیا میرے بیٹے تے کولوں گل ہو گئی ہے۔ اللہ کے نبی امام کائنات نے بلایا، سونے نبی فرمایا او یار کی گل ہے، کی وجہ ہے، کی وجہ ہے؟ اللہ دی قسم ہے نوجوانا اسی کہنے آ جوانی دا ٹائم تے شکر میلا کرن دا ٹائم ہے۔ آ جوانی دے اندر اگر ویاواں شادیاں تے ڈھول بجدے نے بندہ کدے نہ کرے کہ کر کہندا جی مولوی صاحب کیویں دیاں گلاں کردے پئے ہو نوجوان نے، چلو شکر میلا کردے پئے نے تے کی ہویا؟ اے جوانی دے اندر تے شکر میلا ہے، اے جوانی دے اندر تے فحاشی ہے، اے جوانی دے اندر بے حیائی ہے۔ یار اسی اپنے بچیاں نو آپ ہی اجازتاں دتیاں نے پتر جوانی تیری اس واسطے تاکہ تو دنیا دے اندر لگیا رہے، جوانی اس واسطے تاکہ تو ڈھول ڈبکے کردا رہے، جوانی اس واسطے تاکہ تو فحاشیاں دے اندر لگیا رہے۔ نا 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 جوانا آ ویکھ جوانی کینوں کیا جاندا ہے، جوانی کس چیز دا نام ہے؟ اللہ دے نبی دے کول چلدا چلدا آ گیا ہے۔ سونے نبی پوچھیا یار عبداللہ کی گل ہے، کس وجہ تو اگے زوجیت ادا نہیں کیتی؟ اللہ دے نبی جی سونے نبیا میرے ذہن اندر خیال آیا ہن میرے تے جوانی ہے تے میں اپنے رب نو منا لواں، ہن میرے تے جوانی ہے تے میں اپنے رب نو منا لواں۔ ہو سکدا ہے کل میرے کول سجدے دیاں توفیقاں وی چھن جان، ہو سکدا ہے کمر اندر سجدے دی توفیق وی نہ رہ جائے۔ اج جوانی ہے میں رب نو منا لواں، میں اپنے مالک دے سامنے گڑ گڑا لواں، میں اپنے مالک دے سامنے آ کے رو لواں۔ نوجوانا کدھر گئے ساڈے انج دے نوجوان، کدھر گئے ساڈے انج دے نوجوان جنہاں دیاں جوانیاں اسلام واسطے ہون۔ نوجوانا دنیا آیا کر جوانی دے اندر رب نو منا لے، اگر اللہ تینوں موقع دیتا ہے تو بھی غنیمت جان تے دن رات دی عبادت اندر لگا لے، میرا اللہ تینوں ضائع نہیں کرے گا، میرا مالک تیرے تے رحمتاں کر چھڈے گا۔ آوی تے نوجوان نے جنہاں جوانیاں اسلام واسطے لا چھڈیاں، آوی تے نوجوان نے جنہاں زندگیاں اسلام واسطے لا چھڈیاں، آوی تے نوجوان نے جڑے کہندے نے ہن جوانی تے ٹائم ہے رب نو منا لئیے، ہو سکدا ہے کل نو موقع نہ ملے۔ ساڈا نوجوان کہندا ہے ہن جوانی دا ٹائم ہے ہن شگر میلا لا لئیے، ہن جوانی دا ٹائم ہے ہن سگریٹاں پی لئیے، ہن جوانی دا ٹائم ہے ہن شراباں دیاں محفلاں لا لئیے، ہن جوانی دا ٹائم ہے ہن بے حیائیاں کر لئیے، ہن جوانی دا ٹائم ہے ہن بے غیرتیاں کرتے رہیے۔ نہیں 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 ویر اج دا نوجوان میرے اللہ نو چنگا نہیں لگدا، اج دا نوجوان میرے اللہ نو پسند کوئی نہیں، میرے اللہ نو او نوجوان پسند ہے جڑا مالک دے سامنے آن والا ہوئے، جڑا دنیا نو کنڈ کر دے تے رب رحمان اونوں اعلیٰ بنا چھڑ دے، میرے اللہ نو اونچا بنا چھڑ دے۔ اویکھ میرے نبی دا ایک اور یار میں تے حیران ہاں یار کیسے اللہ دے نبی دے یار نے کیسی انہاں دیاں جوانیاں نے، ادھر عورت دعوت دے رہی ہے گناہ دی تے اے گناہ نہیں کرن جاندا، ادھر بیوی دہلیز تے بیٹھی ہے تے اے نمازاں پڑھدا پھرے، ادھر دلہن دہلیز تے بیٹھی ہے اے ساری رات اپنے رب نو مناتا پیا ہے۔ کدھر گئے جے نوجوان اور اج دی جوانی ہوئے گی اللہ دی قسم اج بھی اسلام نو طاقتاں مل جان گیاں، اج دی جوانی ہوئے گی اج بھی اسلام بلند ہو جائے گا، اج دی جوانی ہوئے گی اج بھی میرا مالک رحمتاں فرما چھڈے گا۔ ایک اور نوجوان دی گل
تے گل مکاواں میرے نبی دا یار ہے جن دا نام ہے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن ہویا شادی نو ایک رات گزری ہے شادی دی نماز دلہا او یار ساڈے دلے نو تے تو باہر ہی نہیں جان دینا کہندے نا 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 تیرے دل پہ گئے باہر نہیں جانا آ تیرا انج ہو گیا انج نہیں کرنا اب ایک دن کا دلہا ہے تے ادھر اعلان ہو گیا ہے میدان مقتل دے اندر میدان جہاد دے اندر ضرورت نوجواناں دی اے ٹر پیا تلوار چک کے تے نویں دلہن بھی پیچھے ٹر پئی ہے اکھاں چوں ہنجو ڈگے نے تے کہندی ہے میرے سر دے تاج کدھر جا رہے ہو میرے سر دے تاج کدھر تلوار لے کے جا رہے ہو اس آخیا جی ادھروں اعلان ہو گیا ہے اللہ کے نبی دا آرڈر آ گیا ہے میدان مقتل دے اندر جہاد کرن واسطے نوجواناں دی ضرورت ہے تے میں بھی تے نوجواناں نبی جہاد کرنا چاہنا بی بی کہندی ہے جی حاجی کل تے شادی ہوئی ہے تسی نام ہی جاؤ تے سونے نبی کیڑا کچھ کہنا ہے اللہ تے نبی کیڑا تانوں کچھ آکھنا ہے کہندا نا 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 دکھ نہ کر مالک تے بھروسہ رکھ اگر زندہ رہیا تے واپس آ جاواں گا اگر شہید ہو گیا تے جنت اندر ملاقاتاں ہو جان گیاں میریاں تیریاں ملاقاتاں میرا رب جنت دے اندر کرا دے گا چلے گئے حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ میدان مقتل دے اندر جنگ ہو رہی ہے ایک جنگ ختم ہو گئی تے کسے آ کے خبراں دے چھڑیاں نے کسے آ کے دسیا اللہ تے نبی جی حضرت حنظلہ بھی شہید ہو گئے نے ایک دن دا دلہا میدان اندر جنگ کردا اپنے مالک دے کول چلا گیا ہے ایک دن دا دلہا جہاد کردا اپنے رب رحمان نال ملاقاتاں کر لیا ہے تے کسے نے جا کے نویں دلہن نو بھی دس دتا اے نویں دلہن پردہ کر کے آ رہی ہے اس میدان دی طرف تے کہندی آ رہی ہے کتھے نے اللہ دے نبی جی میں سونے نبی نال ایک گل کرنی ہے کتھے نے امام کائنات جی میں انہاں نال ایک گل کرنی ہے میں تینوں پہلے دسیا ہے جدوں تو رب رحمان دا ہو جائے گا میرا اللہ تینوں عزتاں عطا کر دے گا جدوں تو مالک دا ہو جائے گا میرا اللہ تیرے تے قدر کر دے گا جدوں تو اپنی جوانیاں اللہ واسطے وقف کر دے گا اللہ دی قسم میرا مالک فضل کر دے گا میرا اللہ رحمتاں کر دے گا آئیے بی بی نویں دلہن تے آ کر کے اللہ دے نبی نو کہندی ہے سونیا نبیا میں ایک گل کرنا چاہنی ہاں دس کی گل ہے اللہ دے نبی جی جدوں صبح اعلان ہو جائے حنظلہ گھروں تلوار لے کے نکل پیا ہے کہ انہیں تے غسل بھی کوئی نہیں کیتا اللہ دے نبی جی فرضی غسل کرن تو بغیر او میدان مقتل اندر آ گیا ہے سونیا نبیا میں بڑی پریشان ہاں اللہ دے نبی فرمایا نا نا دکھ نہ کر جاؤ یار ویکھ کیا حنظلہ کتے اللہ دے نبی تے یار اے جناب دے پھردے نے حضرت حنظلہ نو سنی گل سنی خدا دی قسم میرا اللہ بندے دیاں عزتاں انج رکھ دئی جدوں بندہ مالک دا ہو جائے اے میرے نبی تے یار حضرت حنظلہ تلاشا لبدے پھردے نے واپس آئے آ کر کے کہندے نے اللہ دے نبی جی شہداء اندر تے حضرت حنظلہ ہے کوئی نہیں اللہ دے نبی جی انہاں لاشاں اندر تے حضرت حنظلہ ہے کوئی نہیں سونے نبی فرمایا جاؤ دوبارہ لب کے لے آؤ پھر کہنے واپس آ گئے کہنے نے سونیا حنظلہ تے مل گیا ہے لیکن ایک گل بڑی عجیب ہے ہاں کی گل ہے اللہ تے نبی جی انج لگدا ہے جویں حنظلہ ہنے ہی نہا کے آیا ہے اوندا وال گلے نے تے زلفاں گلیاں سونے نبی مسکران لگ پے صحابہ کرام عرض کیتی اللہ تے نبی جی حضرت حنظلہ شہید ہو گئے ایک دن دا دلہا چلا گیا ہے تے تسی مسکراندے پے ہو فرمایا میرے یارو حنظلہ غسل نہیں سی کر کے آیا مینوں ہنے میرے رب نے دسیا ہے آسماناں تو فرشتے آ کے حضرت حنظلہ نو غسل کروا کے چلے گئے نے فرمایا اے او آدمی ہے آج تو بعد ان کا نام حنظلہ نہیں ہوئے گا آج تو بعد انہوں کوئی پکارے گا تے رسول الملائکہ دے نام تو پکارے گا جڑا رب رحمان دا ہو جائے میرا اللہ آسمانہ تو
فرشتے بھیج کے دس دے دنیا والے اے بندیا اور نوجوانا تو اپنی جوانی وقف کر، میں اللہ دنیا کی بھی عزت عطا کرا گا، کل قیامت والے دن جنت بھی عطا کر دے گا۔ اللہ سن سمجھن دی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ سارے دوست تسی تشریف لے آئے ہو، جس طرح اگے تسی اللہ دے گھر دا کام کردے ہو، اج بھی دل کھول کے جے بندر جننے بھی نے او تسی اللہ دی رضا نال ہن دسیا جڑا بندہ اللہ دا ہو جاندا ہے نا، اللہ دا مول پاتا ہے، او تسی سارے کٹ کے اندے پاندے ہو، انشاءاللہ میرا اللہ تہاڈیاں جیباں پھر بھر دے گا۔